کوئی مثل نہ جانی دی رب خاطر قسم چکے دی چڑھ دی جوانی دی رب خاطر قسم چکے دی چڑھ دی جوانی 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 رب خاطر قسم چکے دی چڑھ دی ذرے خاکی کے تعبیر دا ستارے جس جگہ پھر نالے نے اتارے ہونگے آکھن لگی مکے دے چودھریوں مکے دے قریشیوں توانوں تھوڑا تھوڑا حصہ ملے لیکن اے جڑا نوجوان اپنا نام محمد پیا دسدا ہے اینو عرشاں والے رب نے مقام ابراہیم دا مکمل حصہ عطا فرمایا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واتخذوا من مقام ابراہیم مصلی صدق اللہ العظیم دروشی پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا اللہ نے گر اپنا زمین پر ہے بنایا اللہ نے گھر اپنا زمین پر ہے بنایا ہر حاجی کو اللہ نے گھر اپنے بلایا ہر حاجی کو اللہ نے گھر اپنے بلایا وحدت کے طلب گاری نے وحدت کے لیے ہی وحدت کے طلبگار نے وحدت کے لیے ہی کعبے کی طرف ہم
کو ہے یکتا نے جھکایا، اللہ نے کر اپنا زمین پر ہے بنایا، ہے بارہ مہینوں میں ایک حج کا مہینہ، ہے بارہ مہینوں میں ایک حج کا مہینہ، حج کرنے کو ہر سال ہے، بندوں کو بلایا، اللہ نے کر اپنا زمین پر ہے بنایا، حیدر مجھے کعبے کی زمین سے ہے عقیدت، حیدر مجھے کعبے کی زمین سے ہے عقیدت، کیوں لا اقسم اس شہر کے بارے میں ہے آیا، اللہ نے کر اپنا زمین پر ہے بنایا، ہر حاجی کو اللہ نے گھر اپنے بلایا، حمد و صلاۃ تو بعد ناظرین و سامعین و حاضرین، ایام دی مناسبت دے نال اج انشاءاللہ العزیز جس عنوان تے گفتگو ہوئے گی وہ ہے مقام ابراہیم، مقام ابراہیم۔ قرآن مجید کے اندر دو تھاواں تے دو صورتاں دے اندر اللہ نے مقام ابراہیم نو بیان فرمایا۔ سورہ بقرہ آیت نمبر 125 فرمایا اللہ نے وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، ابراہیم دے مقام نو جائے نماز بناو۔ دوسرے مقام دوتے سورہ آل عمران آیت نمبر 97 دا حصہ اللہ فرماتا فیہ آیاتم بیناتم مقام ابراہیم۔ خانے کعبے دے وچ، خانے کعبے دے احاطے دے اندر ساڑیاں ڈھیر ساڑیاں نشانیاں نے
انہاں نشانیاں وچوں ایک نشانی دا نام مقام ابراہیم ہے۔ یہ مقام ابراہیم ہے کی لفظ مقام عربی دا لفظ قام یقوم دے وچوں نکلے اور ظرف مکان یعنی کھڑے ہون دی جگہ نو مقام آکھ دینے، جائے قیام موقف جدے اتے بندہ کھلوے اس تھانو اس جگہ نو مقام آکھ دینے۔ سو پتہ لگا کہ وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مُصَلَّى، اللہ فرمانا اے چاہتا ہے کہ ایسی خاص جگہ جدے اتے ابراہیم کھڑا ہویا اوتھے تسی بھی نماز ادا کریا کرو۔ اے جنوں مقام ابراہیم آخ دینے وہ ایک پتھر ہے۔ ابراہیم علیہ السلام انہیں شرعی اصطلاح دسن لگا، مقام ابراہیم اس خاص پتھر نو آکھ دینے تعمیر کعبہ دے وقت جنوں جناب ابراہیم نے استعمال فرمایا بطور گو آکھ دیو، جیدے تے کھڑا ہو کے بندہ اتے سٹیپ بے سٹیپ چڑھ دا جائے اور دیوار دی چنائی اچھی کر دا جائے۔ انہوں ٹھیٹ پنجابی وچ گو آکھ دینے، جدید بچے بیٹھے نے اینا واسطے ایلیویٹر بول سکنے ہیں، لفٹ پلیٹ فارم بھی کہہ سکنے ہیں۔ اگر میں محبت دی زبان بولا تے پھر اسی انہوں آکھاں گے ایسا نوری تخت جیڑا نیچے بھی آپ ہی ہندہ ہوئے تے اوپر بھی آپ ہی ہندہ جاوے۔ جناب ابراہیم علیہ السلام نو جس پتھر دوتے کھڑے ہو کے آپ نے دیوارہ دی چنائی کی تھی، جیڑا بطور ایلیویٹر اور بطور لفٹ یا بطور جیک سسٹم آپ نے استعمال فرمایا، اس پتھر دیتے حضرت ابراہیم علیہ السلام دے انج کر کے قدم ثبت ہو گئے۔ اللہ تعالیٰ نو او پتھر اینا پسند آیا، اللہ تعالیٰ نے اس پتھر دیتے ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان لگوا کے قیامت تک دے لوگاں دے واسطے اس پتھر نو برکت والا بھی بنا دیتا، لوگاں دے واسطے شفا دا موجب بنا دیتا۔ اے حضرت ابراہیم علیہ السلام دے نال پتھر نازل نہیں ہویا، نہ ہی اے پتھر دنیا دا پتھر ہے۔ اے کہہ سکتے ہو اس طرح کہ اے پتھر فرشاں دا پتھر نہیں، اے پتھر بھی عرشاں دا پتھر ہے۔ اے زمینی پتھر نہیں، نہ زمینی پہاڑاں دے وچوں نکالیا گیا، بلکہ عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرما دینے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان الرکن والمقام یاقوتتان من یاقوت الجنہ۔ حضور فرما دینے کہ رکن اسود یعنی حجر اسود اور مقام ابراہیم والا پتھر، اے دوویں پتھر زمین دے نہیں بلکہ اے جنتی یاقوتہ وچوں نایاب یاقوت نے، اے نایاب جوہر اور گوہر نے اے جنت دے وچوں نازل کیتے گئے۔ اللہ تعالیٰ نے انہوں ستاریاں نالوں زیادہ چمک بھی عطا کیتی سی، ستاریاں نالوں زیادہ روشنی بھی عطا کیتی سی۔ حضور فرماتے نے ایسا بھی ویلا آ گیا تومس اللہ نورہما، اللہ نے حجر اسود کی روشنی بھی واپس لے لی اور مقام ابراہیم والے پتھر دی ضیاء چمک کے دمک بھی واپس لے لئی۔ کیوں؟ دیگر احادیث دا مطالعہ کریے تے پتہ لگ دے
فرمایا اس پتھر نو نیکوکار بھی انہاں پتھراں نو آ کے مس کردے ہوندے سن اور بدکار بھی آ کے مس کردے ہوندے سن، مومن بھی آ کے چوم دے ہوندے سن اور مشرک بھی آ کے چوم دے ہوندے سن۔ مشرکاں دے شرک دی نجاست دی وجہ تو، دنیاوی آلودگی دی وجہ تو، لوگاں دے گناہاں نو سک کر کر کے، لوگاں دے گناہاں نو چوس چوس کے اے خود کالے ہو گئے۔ پھر اللہ تعالیٰ نے انہاں دا نور واپس منگوا لیا۔ حضور فرماتے ہیں اگر انہاں دوہاں پتھراں دا نور اپنی اصلی حالت وچ موجود رہندا جویں نازل ہوئے سن، فرمایا لا اضاءتا ما بین المشرق والمغرب، اگر نور برقرار رہندا مشرق تو لے کے مغرب تک ہر چیز نو انہاں دی ضیاء بھی ملدی، انہاں دی روشنی بھی تقسیم کیتی جاندی، چمکتے دمک انہاں دی زو ریزیاں ہر ایک چیز تک ضرور پہنچ دیاں۔ پتہ لگا کہ اے پتھر عام پتھر نہیں، اے پتھر عام پتھر بولو نہیں، اے دنیاوی پتھر نہیں بلکہ اے جنت وچوں تشریف لے آئے۔ حضرت جناب عبداللہ بن عمر بھی روایت لائے، آپ فرماتے ہیں حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا مقام ابراہیم اور حجر اسود جنتی یاقوتاں دے وچوں یاقوت نے، اگر اولاد آدم دے گناہاں نے، گناہگار ہتھاں نے انہاں نو چھویا نہ ہوندا، انہاں دی چمک دمک مشرق تو مغرب تک ضرور پھیل کے رہندی۔ اگے فرمایا حضور نے وما مسہما من ذی عاہۃ ولا سقیم الا شفیا، فرمایا پاویں اللہ تعالیٰ نے چمک دمک انہاں دی واپس لے لئیے، انہاں دی اللہ تعالیٰ نے روشنی تے واپس لے لئیے، مگر اج بھی انہاں دے وچ فیضان موجود ہے۔ جیڑا بیمار انہاں نو آ کے مس کرے گا اللہ بیمار نو شفا عطا فرماوے گا، جیڑا تکلیف والا آ کے انہاں نو مس کرے گا اللہ تکلیفاں بھی دور فرما دے گا۔ آج بھی اے فیض تو خالی نہیں، جڑا کامل یقین رکھتے ہویا انہاں نو اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ وسیلہ بناوے گا کہ میں اے اللہ دے ولوں پتھر چونکہ جنت وچوں آئے نے شفا حاصل کرن واسطے، تکلیف نو دور کرن واسطے مس کرے گا۔ حضور فرمایا تکلیف بھی دور ہوئے گی اور اللہ شفا بھی عطا فرمائے گا۔ یاد رکھو انہاں پتھراں دا احترام کرنا اور انہاں دا پاس رکھنا، انہاں دا لحاظ رکھنا، انہاں دے قریب کھڑے ہو کے دعا کرنا، عبادت کرنا در حقیقت اللہ تعالیٰ دی عظمت دا اعتراف ہے اور او دی رحمت تو فیضیاب ہون دا ایک ذریعہ ہے۔ ایک کدو نازل ہوئے، اس ویلے نازل ہوئے جدو حضرت آدم علیہ السلام نو اللہ نے جنتاں وچوں زمین وال بھیجیا، سری لنکا سراندیپ دے پہاڑ، اور انہوں آکھیا جاندہ ہے سری پادا، سری پادا ایک تھاں ہے سراندیپ دے پہاڑا دوتے، گوگل تے یا یوٹیوب تے تجھی لکھو جا کے سری پادا تے توڑے سامنے ہر چیز آوے گی۔ اس تھاں دوتے جناب آدم علیہ السلام تشریف لے آئے سری لنکا، اوتے آدم علیہ السلام اللہ تعالیٰ نے نازل فرمایا، جنت کی جدوں نکالیا۔ آدم علیہ السلام بڑے پریشان سن تے لاکھوں میل سفر کر کے دنیا تے پہلی مرتبہ آئے زمین تے پریشان سن بھی میں اکیلا، اما حوا نو بڑی دور اتاریا گیا، آدم علیہ السلام نے ادھر اتاریا گیا، پریشان سن، اکیلے تنہا سن، جبکہ نہیں سن جان دے کہ میرے نال اور بھی کوئی چیز اتری ہے۔ حضرت آدم علیہ السلام آپ دنیا تے تشریف لے تے رات دا ویڑا سی، کچھ نظر نہ آیا اور آپ نو اونگ آ گئی۔ جدو اٹھے بیدار ہوئے ویکھیا آپ دے کول مقام ابراہیم والا پتھر بھی موجود ہے اور آپ دے قریب حجر اسود والا پتھر بھی موجود ہے۔ یہ دویں پتھر ویکھے تے سوچی پہ گئے، آنکھ لگے بھی یہ تے پتھر میں جنت ویکھ دا رہے ہیں،
تے نال دلاسا مل گیا بھی کلا میں نہیں آیا، میرے نال آن والے سنگی ہے نے بھامے پتھر ہی صحیح، چلو سنگتے ہیں، آخر سنگتے ہیں، میرے نال کوئی آئے تے ہے نے ویکھیا کول ایک عصا بھی موجود ہے، خوشبودار لکڑی بھی موجود ہے، وہ عصا جناب موسیٰ علیہ السلام نے پھر ملیا۔ آپ نے یہ چیزاں چاند ایک انہا چیزاں نوہ کہا جاندہ ہے حبوت آدم، ہا با واو توا توئیں، حبوت آدم یعنی آدم علیہ السلام دے نال نازل ہون والی چیزاں، او جنہی چیزاں نال نازل ہوئیاں سن انہ وچ اے دوویں پتھر بھی سن۔ اللہ نے فرمایا آدم چوکے نہ پتھرانو تے فلاں جگہ تے لے کے جا، جبل بو قبیس خانہ کعبہ دے بالکل قریب، دنیا دا سب تو پہلا پہاڑ اتھے لے جا۔ آدم علیہ السلام اتھے پہنچے، پھر حکم ہویا اتھے میرا گھر بنا۔ آدم علیہ السلام تو پہلے فرشتیاں نے گھر بنایا، پچھلے سال میں 5 جمعے پڑھائے نے سنوان تھے اگر یاد ہوئے تھے۔ آدم علیہ السلام نے دوسری نمبر دے اتے خانہ کعبہ دی تعمیر کی تھی، پہلے فرشتیاں نے کی تھی، دوسرے نمبر تے آدم نے تعمیر کی تھی۔ آدم علیہ السلام نے جدو تعمیر کیتا اللہ نے فرمایا کہ انہاں دوہاں پتھرانوں خانہ کعبہ دی بنیاد دے وچ رکھ دے۔ آدم علیہ السلام نے بنیاداں وچ سنبھال دیتے، پھر زمانہ گزریا، شیس علیہ السلام نے بڑھایا، شیس علیہ السلام تو بعد حضرت جناب نوح دا دور آ گیا تے نوح علیہ السلام نے بد دعا کی تھی یا اللہ انہاں نو تباہ تے غرق فرما۔ غرقاب زمین جدو ہوئی ساری زمین تے پانی پانی، چند ایک مخصوص چیزاں، چند مخصوص روح چیزاں بچیاں جڑیاں بیڑے وے سوار ہوئیاں۔ خانہ کعبہ نو اللہ نے عمارت نو مکمل اوپر اٹھا لیا۔ اے جڑے دوئے پتھر سن اللہ نے جبریل نو فرمایا اے دوہاں پتھراں نو چک اور انہاں نو قریب جبل بو قبیس دے غار دے اندر جا کے محفوظ کر دے۔ چنانچہ اللہ تعالیٰ دا حکم من دیا ہویا، جبریل امین آئے اور ان دوہاں پتھرانوں جبریل نے آ کے مخزون کر دیتا، چھپا دیتا۔ اگر سبحان اللہ کو تے جملہ پڑھا تاکہ طوفانہ دیاں تباہ کاریاں تو بچا جا سکے اور اے پتھر آن والے لوگاں واسطے محفوظ رہ سکن، چونکہ ہر چیز طوفان نوح دے نال غرق ہونی سی، غرقاب ہونی سی۔ اللہ چاہتا سی کہ اے پتھر محفوظ رہن تاکہ آن والے لوگاں دے واسطے برکت دا ذریعہ بنن۔ اللہ تعالیٰ نے ان پتھرانوں پھر صدیوں تک اس پہاڑ دے سینے دے وچ محفوظ رکھیا۔ اے پہاڑ دے سینے دے وچ محفوظ رہے، مخزون رہے، مبتون رہے، مکنون رہے، مشہون رہے اور مدفون رہے۔ انج کہہ لے اس پہاڑ دے سینے دے اندر اے پتھر مستور رہے، ستر ڈال دیتا گیا، مذخور رہے، مقدور رہے، منصور رہے، مسرور رہے، اللہ دی بارگاہ وچ منظور رہے۔ اس واسطے جناب ابراہیم علیہ السلام مأمور ہوئے اور بنور بنے۔ حضرت اسماعیل علیہ السلام ان پتھرہ دے واسطے پھر مزدور بنے۔ چلدا گیا ویڑا لنگدا گیا، انہوں مستور کر دیتا گیا، سنبھال دیتا گیا، اے چھپا دیتے گئے لوگوں دی نظر تو، اوجل کر دیتے گئے۔ پھر جناب ابراہیم علیہ السلام دا ویلا آیا، جناب ابراہیم نے اسماعیل علیہ السلام نے تھے آکے چھوڑیا، حاجر نو چھوڑیا۔ جناب ابراہیم علیہ السلام بڑے ہوئے، انہوں نے پہلی شادی کی تھی، پھر دوسری شادی کی تھی۔ جدو ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل نے دوسری شادی کر لی، حضرت حاجر دا انتقال ہون دا ویلا قریب آ گیا۔ جناب ابراہیم علیہ السلام آپ فلسطین وچوں نکلے، اپنے بیٹے جناب اسماعیل کو پہنچے، آگے فرماتے ہیں یا اسماعیل ان اللہ امرانی بے امرن، میرے فرما بردار بیٹے مینوں میرے رب نے ایک خاص کم کرن دا حکم فرمایا ہے، مینوں رب نے ایک کار عظیم کرن دا حکم فرمایا ہے۔ فرما بردار بیٹے نے نظرہ جھکائیاں، باپ دی بارگاہ وچ ہاتھ بن کے عرض کی تھی فَسْنَا مَا أَمَرَكَ رَبُّكَ،
اے میرے باپ جی میں تواڈے رب نے تانوں حکم فرمایا اونج ہی کر لو. اے اوہی بیٹا ہے کچھ سال پہلا اس بیٹے نو آکھیا بیٹے انی اذبحک پترا میں خواب وچ ویکھیا کہ میں تینوں اللہ واسطے ذبح پہ کرنا. اس پتر اے تے نہیں آکھیا ابا کیڑے کھاتے پہ گئے نہیں اے اوہی ابراہیم دا بیٹا اسماعیل ہے جن نے آکھیا ففعل ما تؤمر. ابا جی جویں تانوں حکم کیتا گیا ہے تسی اونج ہی کرو جویں تانوں حکم کیتا گیا ہے تسی اونج ہی کرو میں ذبح ہون واسطے تیار ہاں. آج پھر اسماعیل علیہ السلام نے سوچیا ہوئے گا کہ شاید دوبارہ ذبح ہون دا میں نے حکم کیتا جا رہے ہیں. جناب ابراہیم نے فرمایا رب نے میں نے عظیم کم کرنے دا حکم فرمایا. اسماعیل نے عرض کی تھی فاسنا ما آمارا کا ربو کا ما آمارا کا ربو کا. ابا جان تواڈے رب نے جیڑا تن حکم فرمایا تسی وہ کم کرو. ابراہیم علیہ السلام نے فرمایا میرے بیٹے تعیننی کیا تو میری معاونت کرے گا کیا تو میری مدد کرے گا. عرض کر دے رہے اعینو کا ہاں ابا جان کیوں نہیں میں تواڈی مدد کراں گا. ابا جان تسی قدم اٹھاؤ جیڑا کم آکھو گے میں روح گردان نہیں ہوواں گا میں پیش تانوں نظر آواں گا. ابا جان تسی حکم تے فرماؤ کی حکم کیتا گیا ہے. فرمایا بیٹے حکم ہے وے ان اللہ امرنی ان ابنی ہا ہونا بیتن. میرے بیٹے اللہ نے ایس تھان دیتے مینوں اپنا گھر بنان دا حکم فرمایا. میں دسن لگا اس مقام ابراہیم دا مقام کیوں واقع جاندہ ہے. اے جڑی تھائیں اللہ نے مینوں ایتھے اپنا گھر بنان دا حکم فرمایا. عرض کی تھی بابا جان اللہ تعالیٰ نے تانوں کو نشانی دیتی ہے. فرمایا ہاں نشانی دیتی ہے. نشانی اے وے اے جڑی اچھی جگہ ہے ایتھے اللہ نے میں نے حکم فرمایا کہ میں خانہ کعبہ بناواں. آگے دوویں بابا جان تسی قدم بڑھاؤ میں تواڈی پوری معاونت کراں گا. دونوں باپ بیٹا ہن ذرا بھی تأمل نہیں کیتا ذرا بھی دیر نہیں کیتی آ گئے اور آ کے ویکھیا لیکن پتہ نہیں لگدا پیا کہ کتھوں اساں دیواراں اٹھانیاں نے. عرض کردے نے یا اللہ ساڈی مدد فرما سانو خانہ کعبے دیاں نیاں نظر نہیں پیاں اوندیاں. ہزاروں سال بیت گئے نے طوفان نوح تو بعد اجے تک کسی نے خانہ کعبے نو تعمیر نہیں کیتا. یا اللہ اسی کیویں ایدیاں نیاں تلاش کریے کیویں بنیاداں تلاش کریے. چنانچہ اللہ تعالیٰ نے جنود سکینہ اللہ تعالیٰ نے سکون والی ہوا چلائی. اس ہوا نے جتنی بھی بنیاداں تے مٹی پڑ چکی سی اس مٹی نو اٹھا کے پرے پھینکیا. جننے پتھر سن پتھراں نو پرے پھینکیا. جنی ریت سی ریت نو پرے پھینکیا. تھلو بنیاداں نظر آن لگ پیاں. جدو بنیاداں نظر آئیاں تے اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے ایک جملہ پڑھیا سبحان اللہ کو میں بھی پڑھا. میں تواڈے تے راضی ہاں ماشاءاللہ اللہ تواڈے تے راضی ہوئے پھر اچھی سبحان اللہ. میں تواڈا کیڑا لفظاں نال شکریہ ادا کراں. سارے دن دے تھکے ہوندے ہو اج تانوں سکون دا ویلا ہوندا ہے لیکن تسی اپنا سکون ختم کر کے ایتھے اللہ دا ذکر سن کے سکون لیندے ہو. اللہ تانوں ذہنی قلبی جسمانی روحانی ہر قسم دا سکون عطا فرماوے. پھر اونچی بول سبحان اللہ. آقا امام الانبیاء دے غلام اللہ دے خلیل نے جدو بنیادہ ویکھیاں بنیادہ نظر آئیاں اللہ دا شکر ادا کر دینے الحمدللہ رب العالمین. اللہ دا شکر ادا کر دینے. دونوں باپ بیٹا ایک مستری بن جاندہ ہے دوسرا مزدور بن جاندہ ہے. ایک معمار بن گیا تے دوسرا مددگار بن گیا. باپ معمار بن جاندہ ہے پتر اسماعیل مددگار بن جاندہ ہے. باپ مستری بن جاندہ ہے حضرت ابراہیم مستری بن گئے. بیٹا مزدور دی حیثیت نال پتھر تے گارا اٹھا کے پیش پہ کر دینے. خانے کعبے دیاں چنائیاں خودیاں نے پہیاں خانے کعبے دیاں دیواراں تعمیر ہوندیاں نے پہیاں قد دے برابر دیواراں پہنچ گئیاں. ہن ایسی چیز
چیز دی ضرورت ہے جیڑی بطور گو استعمال کی جائے تاکہ اچھا ہو کے اتے دیواراں نو لے جایا جا سکے اساری اونچی کیتی جا سکے ابراہیم علیہ السلام نو ایسی چیز دی ضرورت ہے فرما دینے بیٹے اسماعیل کوئی ایسی چیز لے کے آ تاکہ میں اچھا ہو جاواں اور دیوار اچھی کیتی جا سکے جبریل امین ببارکہ خلیل حاضر ہو کے عرض کر دینے اللہ دے خلیل رب فرماتا ہے پیا اسی تانوں گو واسطے ایک چیز پیش کرنے اسی تانوں ایلیویٹر پیش کرنے اسی تانوں نوری تخت پیش کرنے اس نوری تخت تے کھڑے ہو کے جنی تانوں اتے جاؤں دی لوڑ ہوے گی آپے اتے بھی ٹر جائے گا جی میں تانوں نیچے آمن دی ضرورت ہوے گی آکھن دی لوڑ نہیں پوے گی آپ ہی نیچے بھی آ جائے گا جناب اسماعیل نو میرے نال بھیجو اسماعیل علیہ السلام نو نال لے جا کے جبل بوقمیز دے غار دا جا کے دھانا کھولیا اندر جا کے نورانی پتھر لے آندا اسماعیل نو پیش کر دیتا آکھن لگے اے دے تے کھڑے ہو کے ابراہیم علیہ السلام نو عرض کرو اے دے تے کھڑے ہو کے خانے کعبے دیاں دیواراں نو تعمیر کرن چنانچہ ابراہیم علیہ السلام دے قدمہ دے تھلے جی میں اسماعیل نے لے آ کے اے پتھر رکھیا میں دسن لگا مقام ابراہیم کے واکھنے اسماعیل نے جی میں لے آ کے پتھر رکھیا پتھر اتے ہوا وچ اڑنا شروع کر چھڑیا پتھر اتے جانا شروع کر چھڑیا پتھر اتے جاندہ پیا پتھر اتے جاندہ پیا آجے بھی سمجھ نہیں آئی میں عرض کی تھی خالقہ اے پتھر ہو کے کیوں اتے جاندہ پیا اللہ دی طرف جواب آیا میرے بندے اے پاوے بے شک پتھر ہے جڑی چیز میرے نبیاں نیک بندیاں دے قدمانو بوسے دین لگ پوے اسی انہوں نیواں نہیں رہن دیں دے اسی انہیں اچھا کر چھڑنے اونج اللہ تعالیٰ پتھرہ دے خلاف ہے لیکن اللہ تعالیٰ پتھر نو ہی عزت عطا پیا کر دے ابراہیم علیہ السلام اچھے ہوئے آپ خانے کعبے دی دیوار نو تعمیر کر دینے پہ دونوں باپ بیٹا جدو خانے کعبے دی دیواراں نو تعمیر پہ کر دینے نال بندگی دا ترانہ بھی علاب دینے پہ ربنا تقبل منا انك انت السميع العليم اللہ ساڑی ڈیوٹی قبول فرما لے اللہ تو ساڑے ذمہ جڑا فریضہ لگایا اساں باپ بیٹے نے بآحسن نبھایا اللہ ساڑے ولو اے بندگی والا معاملہ قبول فرما لے اللہ تعالیٰ دے ولو جواب آیا میرے بندے جو منگے گا تینوں عطا کیتا جائے گا تو آخر محنت کیتی ہے باپ بیٹے نے محنت کیتی ہے جو منگو گے عطا کیتا جائے گا اللہ تعالیٰ دے پیارے پیغمبر ابراہیم نے عرض کیتی ربنا وابعث فیہم ساری کائنات یا خالقہ ایک کعبہ اسا بنا چھڑیا ہے کعبے نو وسامن والا بھی ایتھے ہی بھیج دے یعنی ابراہیم علیہ السلام اپنے پیارے بیٹے محمد مصطفیٰ دا میلاد پڑھ دینے پہ دو وجوہات نے اس مقام نو مقام ابراہیم بڑھن دی ایک وجہ اے وے جدو جناب ابراہیم اللہ دی بارگاہ وچ دعا پہ کر دے سن اللہ نو اے عطا اینی پسند آئی ہے اللہ نے پتھر نو حکم فرمایا اے پتھر موما جا
خلیل ابراہیم دے قدمانو صبر کر لے چنانچہ پتھر موما گیا جناب ابراہیم علیہ السلام دے نشان سب تے ہو گئے ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان اوتھے چھپ گئے اوتھے جدو نشان چھپ پتھر تو نیچے اتر کے خانے کعبے نو ویکھ دینے خانے کعبے نو ویکھیا بڑی سونی تعمیر ہو گئی ہے اپنے بیٹے نو فرما دینے اسماعیل میرے بیٹے ویکھ کنا خانہ کعبہ پیارا بن گیا کیڑا سونا جاپ دائے کعبہ تے جینا سارا جگ ویکھ دا کیڑا سونا جاپ دائے کعبہ تے جینا سارا جگ ویکھ دا کیڑا سونا جاپ دائے کعبہ تے جینا سارا کوئی اوکھے لفظ نہیں پیا بولدا نہ ہندی بولنا پیا نہ سندھی بولنا وا پیا ٹھیٹ پنجابی دے لفظ نے سارے آکھو کیڑا سونا جاپ دائے کعبہ کیڑا سونا جاپ دائے کعبہ تے جینا سارا جگ ویکھدا کیڑا سونا جاپ دائے کعبہ تے جینا سارا جگ ویکھدا ساڈا ویکھن بھی نہ ہوندا نہیں گزارا تے جینا سارا جگ ویکھدا ساڈا ویکھن بھی نہ ہوندا نہیں گزارا تے جینا سارا جتھے رب نے کعبہ بنایا اوتھے کملی والا آیا جتھے رب نے کعبہ بنایا اوتھے کملی والا آیا او دا سب نال وکھرا نظارہ تے جینا سارا جگ ویکھدا او دا سب نال وکھرا نظارہ تے جینا سارا جگ ویکھدا کیڑا سونا جاپ دائے کعبہ تے جینا سارا اللہ دے خلیل ابراہیم نے حکم آیا اذن فی الناس بالحج میرے پیارے بندے ابراہیم ہن لوگاں نو اس گھر دے حج دا پیغام دے لوگاں نو اعلان کر لوگاں نو اذان دے لوگاں نو دعوت دے میرے گھر دے آ کے حج کرن زیارت کرن اللہ دے خلیل ابراہیم پیغمبر نے عرض کی تھی یا اللہ ایتے تے چند سو لوگ نے اللہ نے فرمایا ابراہیم اے جڑا پتھر ہے اس پتھر دے اتے کھڑا ہو جا جناب ابراہیم علیہ السلام پتھر تے کھڑے ہوئے پڑھ کے دیکھو جدو جناب ابراہیم علیہ السلام پتھر دے اتے کھڑے ہوندے نے ارتفع المقام اے پتھر اونچا ہون لگ پیا پتھر بلندی ول جان لگ پیا حتی سارا اطول الجبال سارے پہاڑ نیچے ہوندے نے پہ اے پتھر ساریاں پہاڑاں نالوں بھی اونچا چلا گیا حضرت جناب ابراہیم نے ویکھیا کہ میں ساری زمینی چیزاں نالوں اوپر چلا گیا میں اللہ نے فرمایا ہن آواز دے حضرت جناب ابراہیم نے فرمایا عجیب ربکم یا ایوہ الناس عجیب ربکم لوگو اپنے رب دی گل دا جواب دے وا رب نے تواڈے واسطے اپنا گھر بنوایا اللہ دی گھر دا آ کے حج کرو اللہ دے گھر دی آ کے زیارت کرو چنانچہ میں کتاباں وچ پڑھیا جدو ابراہیم علیہ السلام نے اعلان کیتا آلو کو حج کرن واسطے اللہ دے گھر دی آ کے زیارت کرو او بچے
جڑے باپ دی سلب دے اندر نے پاپا دیاں پشتاں دے وچ نے او بچے جڑے ماں دے رحماں دے اندر ماں دے بطون دے اندر ماما دے پیٹاں دے اندر نے یا جڑے دنیا تے نہیں آئے لکھوں سال بعد انہاں نے دنیا تے آنے عالم ارواح دے وچ جدوں ابراہیم نے فرمایا اس گھر دا یا کہ حج کرو جنہ دے مقدرہ وچ اللہ نے اس گھر دا حج لکھیا ہے انہاں نے عالم ارواح وچ بھی بول کے آکھیا لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک لبیک اچھی آنکھو لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک میں تانوں ذوق دینا ہے جدوں لبیک اللہم لبیک دی آواز ہوندی ہے پئی ابراہیم علیہ السلام بلکہ ایتھو تک بھی آندے میرے آقا جانی فرماؤندے نے او لوگ جنہ دی قسمت دے اندر خانہ کعبہ دا ایک واری حج لکھیا ہے انہاں نے ایک واری اوتھے لبیک اللہم لبیک آکھیا جنہ دی قسمت وچ دو واری لکھی ہے انہاں نے دو واری جواب دیتا ہے تے جنہ دی قسمت وچ 10 واری لکھی ہے انہاں نے عالم ارواح وچ 10 واری لبیک آکھیا ہے عالم ارواح دے اندر ابراہیم آواز مارے عالم ارواح دے اندر اجے دنیا تے لکھوں سالاں تو بعد ہونے عالم ارواح دے اندر او دی روح سن سکتی ہے تے میرا نبی سبز گنبد دے اندر عالم برزخ وچ اپنے غلام دی آواز نو بھی سن سکتا ایسے واسطے بریلی دے تاجدار فرما دینے دور و نزدیک کے سننے والے وکان دور و نزدیک کے سننے والے وکان دور و نزدیک کان کان لعلے کرامت پہلا منصوب اعلیٰ حضرت وال مگر پتہ نہیں کنے لکھی ہے مگر ٹھیک لکھی ہے ہم یہاں پہ پڑھے وہ مدینے سنے ہم یہاں پہ پڑھے وہ مدینے سنے ان کی اعلیٰ سماعت پہلا سلام مصطفیٰ جانے اللہ دے خلیل علیہ السلام نے آواز ماری اور اے دو تک نشان ثبت ہو گیا اس دوران نشان ثبت ہو گیا اللہ نے فرمایا اے ابراہیم خانہ کعبے دے کول اینو رکھ لے خانہ کعبے تے اپنے درمیان وچ رکھ کے میری نماز پڑھیا کر جناب ابراہیم دا کعبہ یعنی قبلہ بھی ایو مقام ابراہیم رہا اور جناب اسماعیل تے انہاں دی امت دا قبلہ بھی ایو مقام ابراہیم رہا نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دی چڑھ دی جوانی ان فوان شباب 20 سال دی عمر پاک توڑے پیر صاحب دا شیر پڑھنے لگا 20 سال دی عمر پاک مکہ دے قریشیاں سردارہ نے سوچیا بے ازی جننے بھی قریشیاں چلو جڑے جرہمی یا امالکی نے بنو جرہم بنو امالکہ او تے باروں آئے نے او تے ساڑھے وچوں نہیں مگر جننے قریشیاں اسی تے سارے ابراہیم دی اولاداں تے ساڑھا حق بن دے اے جڑا مقام ابراہیم تے 2 نشان نے قدمہ دے اے جو ساڑھے دادے ابراہیم دے قدمہ دے نشان نے کیوں نہ اسی اپنا آپ چیک کروائیے بھی کدے قدم ابراہیم دے نال زیادہ مشابہت رکھ دینے چیک کروائیے چنانچہ وہ ایک کاہنہ کو گئے
انہوں جا کے آکھیا بھی اسی ساری اولاد ابراہیم تے اسی چاہنے ہیں بھی چیدہ چیدہ جڑے سردار نے وڈے وڈے بندے اسی چاہنے ہیں بھی ساڑھے قدم ویخ تے سانو نشان دہی کر بے ساڑھا کنہ کو حصہ ابراہیم علیہ السلام دے فیض دے وچ یہ حدیث پاک نہ بھولیا جی حضور نے فرمایا جس نے نبیاں وچوں سب تو زیادہ مشابہت ابراہیم دے نال پائی ہے وہ میں محمد مصطفیٰ دی ذات ہے تے جن نے ابراہیم دا سینہ ویکھنا ہوئے ابو بکر صدیق نو ویکھو اس مائی آکھا بھی یعنی کرو میں نو اوتھی لے چلو خانہ کعبہ جتے مقام ابراہیم موجود ہے اوتھے لے چلو تے میں پھر اوتھے جا کے توڑا کھوج لگانی آگے انہیں آکھا ریت لے آؤ ریت لے اندھی چٹی چادر پاؤ چٹی چادر پائی انہیں آکھا آؤ ایک ایک کر کے سردار آن دے جاؤ اپنی جتی لان دے جاؤ اتے ٹر دے جاؤ وہ جی میں ٹر دے گئے لنگ دے گئے اس آخیا ہیں تم ابراہیم دی اولاد مگر اے میں تھوڑا جا تیرا پاپ لگتا ہے ابراہیم دی طرح باقی جڑا تیرا قدم ہے وہ ابراہیم دی طرح نہیں کسی نے آکھیا بھی تیرا انگوٹھا اے دے نال ملتا ہے باقی قدم نہیں کسی نے آکھیا تیری چیچی لگ رہی ہے پر باقی قدم تیرا وچکاروں پاؤں اونجدہ لگتا ہے جمیں دے اے مقام ابراہیم وچ نشان نے پر سارا قدم نہیں تھوڑا تھوڑا حصہ دستی گئی جدو واری آئی نا میرے نبی دی چڑھ دی جوانی ان بولیا شیر ربانی پیر سید میرے علی شاہ صاحب بولے آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ سار اٹھا کے پڑھو لطف لینا چاہنا کوئی مثل نہ جانی دی رب خود قسم چکے او دی چڑھ دی جوانی دی رب خود قسم چکے او دی چڑھ دی جوانی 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 رب خود قسم چکے او دی چڑھ دی جوانی دی رب خود قسم چکے او دی چڑھ دی ایک ایک کر کے سردار چل دے گئے آتی رہی تیرا تھوڑا جا حصہ باقی خالی ہے تیرا تھوڑا جا حصہ ہے باقی خالی ہے جدو میرے نبی دیواری آئی 20 سال دی عمر پاک میرے نبی نو آکھن لگی اے نوجوان تو بھی اپنی نالین اتار اپنی جوتی مبارک اتار کے ننگے پاؤں اے دیتے قدم رکھ میرے نبی نے اپنے نالین اتارے ذرے اس خاکی کے تابر دا ستارے ہوں گے ذرے اس خاکی کے تابر دا ستارے ذرے اس خاک کے ستارے ہوں گے جس جگہ اپنے نالے نے اتارے ہوں گے جس جگہ اپنے نالے نے اتارے میرے نبی نے اپنے نالین اتار کے زمین دیتے رکھے
ادھر زمین نے شکر دا کلمہ پڑھ کے میرے نبی نے نہ لین دا استقبال کیتا. میرے نبی نو آکھن لگی اے نوجوان اپنے قدم اس چٹی چادر دوتے رکھ تاکہ میں تیرا بھی معائنہ ملاحظہ کرا. میرے نبی خراما خراما اس چادر دوتے قدم رکھ دیا ٹوٹ دینے پہ. میرے نبی چیوے چادر تو نیچے اتر دینے مائی اٹھ کے کھڑی آ گئی. آکھن لگی اس نوجوان دا نام کی ہے؟ میرے آقا نے فرمایا میرا نام محمد ہے، میں مکے دے سردار عبداللہ دا پترا، مکے دے سردار ابو طالب دا بھتیجا، میں عبد المطلب دا پوترا، میں ہاشم دی اولاد، میں ہاشمی قریشی. آکھن لگی آ مکے دے چودھریا، آ مکے دے قریشیا، توانو تھوڑا تھوڑا حصہ ملے ہے، لیکن اے جڑا نوجوان اپنا نام محمد پیا دسدا ہے، اینو عرشاں والے رب نے مقام ابراہیم دا مکمل حصہ عطا فرمایا. والسلام علیکم.